کرم دی انتہا، کرم دی انتہا۔ اکثر لوگ بڑی بڑی گاڑیوں میں بیٹھتے ہیں، ان کے پاس روپیہ، پیسہ، بنگلہ، ہر چیز کی سہولت موجود ہوتی ہے، تو وہ یہ سمجھتے ہیں کہ ہماری دین دنیا یہی ہے۔ وہ بھول جاتے ہیں اس دنیا میں بہت سے لوگ ایسے بھی موجود ہیں کہ جن کے پاس دینے کے لیے دعا کے سوا کچھ بھی نہیں۔ ہم آپ کو پیغام دینا چاہتے ہیں کہ ایسے لوگوں کا خاص خیال رکھیں۔ کیا پتہ ان کے منہ سے نکلی ہوئی دعا آپ کی زندگی بدل دے، اور اللہ سے دعا کرنی چاہیے کہ اے مالک کائنات، ہمیں اپنا اور اپنے محبوب کا گھر دکھا۔ کر دے میرے تے کرم دی انتہا، روک دل دے میں اپنے جا کے دیواں سنا، ساواں مک دیاں مک چلیاں، چھیتی چھیتی پھر مدینے مولا مینوں بلا۔ لکھا جا دے مدینے چین پا دے مدینے، صدقہ پنج تن دا سارے کھان دے مدینے، ہے بیماری بڑی ہے لاچاری بڑی، پھر جا کے مدینے پاواں میں بھی شفا۔ مولا کر دے میرے تے کرم دی انتہا، مولا کر دے میرے تے کرم دی انتہا، روک دل دے میں اپنے جا کے دیواں سنا، ساواں مک دیاں مک چلیاں، چھیتی چھیتی پھر مدینے مولا مینوں بلا۔ مولا کر دے میرے تے کرم دی انتہا، مولا کر دے میرے تے کرم دی انتہا، پلے میرے عمل نیک نہ ہے کوئی، تیری رحمت دی پھر بھی کمی نہ ہوئی، پیار آل نبی نال جو بھی کرے، رحمتاں تیریاں اس سہن بے بہا، مولا کر دے میرے تے کرم دی انتہا، مولا کر دے میرے تے کرم دی انتہا، روک دل دے میں اپنے جا کے دیواں سنا، ساواں مک دیاں مک چلیاں، چھیتی چھیتی پھر مدینے مولا مینوں بلا۔ مولا کر دے میرے تے کرم دی انتہا، مولا کر دے میرے تے کرم دی انتہا، ود کے ماواں تو ہی پیار تیرا ہوا، نیڑے ساواں تو ہی نام تیرا ہوا، رو رو کاری تصدق نہ مانگی
दुआ सावा मुकरे तो पहला मैनू दरे आविखा मौला कर दे मेरे ते कर्म दी इंतहा मौला कर दे मेरे ते कर्म दी इंतहा रोग दिल दे मैं अपने जाके देवा सुना सावा मुख दिया मुख चलिया छेती छेती फिर मदीने मौला मैं